جنہوں رب بھی آکے سونے تیرا چہرہ اتھے ہی رکھے سی تیرے والی پہ بیکھنے نوجوان اللہ نے رجا فرما قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اللہ نے فرما کملی والے آؤ میں نہیں کہندا مشرق والی چہرہ کر لے میں نہیں کہندا مغرب والا کر لے میں نہیں کہندا شمال تے جنوب والا کر لے فرمایا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں میرے سارے دوست سب آپ ٹھیک ہوں گے، اللہ آپ سب کو سلامت رکھے۔ یار اگر اسی طرح اچھی ویڈیو دیکھنا چاہتے ہو تو مہربانی کرو میرے چینل کو لائک اور سبسکرائب کا بٹن ضرور دبا دو۔ اللہ آپ سب کو سلامت رکھے۔ یا ایھا الذین آمنوا استجیبوا للہ استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم واعلموا ان اللہ یحول بین المرء وقلبہ وانہ الیہ تحشرون۔ پروردگار نے فرمایا ایمان والو جدو اللہ دے دا رسول پکارے آ جاؤ، فرمایا جدو بھی پکارے آ جاؤ، کھڑے ہو پھر بھی آ جاؤ، میرا رسول پکارے بیٹھے ہو پھر بھی آ جاؤ، فرمایا نماز پڑھ دیو آ جاؤ۔ نبی دے صحابی نے عرض کی تھی کملی والا میں تے نماز پہ پڑھدا سا، فرمایا میرا اللہ فرماتا نماز پڑھدا ہوں پھر بھی آ جاؤ۔ عرض کی تھی یا اللہ کعبے والو سینہ پھر جے نماز ٹوٹ جاندی ہے، اللہ فرمایا کی آیا جے سینہ پھر جائے گا تیرا سینہ کعبے والوں پھرے گا، کعبے والوں ہو جاوے گا۔ اللہ نے فرمایا میرا یار بلاوے آ جاؤ، عرض کی تھی یا اللہ میری نماز ٹوٹ جاوے گی، فرمایا نماز ٹوٹ دیئے ٹوٹ جاوے میرا یار بلاوے آ جا، جے نماز میری ہے یار بھی میرا نماز میری تے یارویں تے میرا ہی ہے نا۔ اور علماء تشریف فرمانے استجیبوا للہ وللرسول، بلایا تے نبی نے سی تے اللہ نے صرف نبی دا ذکر نہیں فرمایا استجیبوا للہ وللرسول اذا دعاکم، جدوں اللہ تے رسول بلاوے تے آ جاؤ۔ بھائی بلایا تے نبی نے، اللہ فرماتا جدو اللہ تے رسول بلا پہ پتہ لگیا رسول دا بلانا ہی اللہ دا بلانا ہے۔ اللہ فرمایا میرا یار بلا لیا تو سمجھ تینوں رسول نے بھی بلایا، او دے اللہ نے بھی بلایا۔ استجیبوا للہ وللرسول اذا دعاکم، فرمایا جدو اللہ تے رسول بلاوے آ جاؤ آ جاؤ۔ فقہا فرماتے ہیں کہ اگر کسی نو نبی کریم بلاون او نماز پڑھدا ہوئے او دے تے واجب ہے کہ نماز چھوڑ کے نبی پاک دی بارگاہ چ حاضر ہو جاوے، جتھے حضور بھیجن وہ کام کر کے آ جاوے۔ کہ علماء تو سوال کیتا گیا نماز دوبارہ ادا کرے گا، آکھیا نہیں جتھو چھڑ کے گیا سی اتھو شروع کرے گا، جتھو چھوڑ کے گیا اتھو شروع کرے گا، کیونکہ رسول نے بلایا نا، رسول نے بلایا ہے۔ بعض لوگاں نے اپنی کتابہ چ لکھیا تے تقریراں چ آکھیا کہ نبی دا خیال آوے تے نماز نہیں ہوندی، صحابہ نے دسیا وہ ہوندی نہیں جدے چ نبی دا خیال نہ آوے، وہ ہوندی نہیں جدے چ یار دا ایتھے صرف خیال دی گل نہیں ہے، صرف خیال دی گل نہیں بھائی نبی نے بلایا تے جا کے گل بھی سن، جا کے جتھے نبی بھیجے کام بھی کر کے آ تے آ کے نماز دی نیت دوبارہ بھی نہ کر، اتھو ہی شروع کر جتھو یار نے بلا کے بھیجے آ۔ ہن میرا دل کر دے ایدہ ترجمہ میں تو انہوں حضرت پیر بہو کل کروا کے دے وہاں سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ آج دی میری تقریر ہو دے واسطے جڑا مرشد والا بے مرشد دے سمجھ نہیں آنی، اب مرشد والا ہی بولے سبحان اللہ۔ فرمایا کی ہویا جے تیلا سینہ کعبے والو پھر گیا ہے، اتے کعبے دا بھی کعبہ، کعبے دا بھی کعبہ۔ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے اے دائی رنگ پیش فرمایا کہ آپ ارشاد فرماتے ہیں مرشد مکہ مکہ مرشد مکہ اتے طالب حاجی
پھر کعبہ عشق بنایا اسے وری میں طواف بھی کیتا اجے دل ملنے تے آیا وہ بچ حضور صدا ہر ویلے اسی کریے حج سوایا میں قربان اس مرشد کی باہو جڑا لولو بچ سوایا پیر باہو فرماتے ہیں مرشد مکہ تے طالب حاجی تے کعبہ عشق بنایا ہو اب نماز پڑھیے تے پتہ کی کہنے منہ طرف کعبہ شریف یا قبلہ شریف دے صحابہ بھی یہ کہندے سن پر جدو نماز دی نیت کر لیندے سن میرے وال ویکھو میری ملت دے نوجوانوں ایک صحابی دوسرے نے پوچھ دینے کہ آج جڑی فجر دی نماز ہے جدو نبی پاک نماز فجر پڑھان دینے تے نماز فجر چکے جہری نماز ہے ادھے چھ امام قرات بلند آواز نہ کر دے مغرب تے عشاء دی نماز بھی جہری نماز ہے ادھے بچ بھی امام قرات بلند آواز نہ کر دے اس صحابی دوسرے نے فرماما لگے آج جڑی فجر تے مغرب تے عشاء ہے ادھے چھ نبی کریم قرآن مجید دی تلاوت فرما دینے تے بڑا لطف آندہ ہے پر آج جڑیاں بیچ دو نمازہ نے نا ظہر تے عصر اے چکے سری نمازہ نے انہاں بیچ امام قرات بلند آواز نہ نہیں کردہ کیونکہ امام بلند آواز نہ نہیں بولتا تے صحابی دوسرے نے پوچھ دینے کہ آج جڑیاں بیچ دو نمازہ نے انہاں چو خورے حضور کیڑی کیڑی صورت پڑھ دینے تے خورے کی پڑھ دینے دوسرے صحابی پکار کے فرماوا لگے قرآن مجید پڑھ دینے اکھیا میں بھی پیچھے کھڑا ہونا تو تو بھی پیچھے کھڑا ہونا تینوں کی میں پتہ پڑھ دینے فرمایا میں تینوں دسن لگا جدو میں نماز پڑھدا ہونا نا تے اے اس طرح کر کے میں جدو نیت کرنا تے میں نا اے اس طرح حضور وال ویکھدا رہنا نبی کریم قرآن پڑھ دے ہوندے نے تے حضور دی داڑھی ہلدی ہوندی ہے آوے کھونا دی نماز اور نماز پہ رب دی پڑھ دینے تے مکھ یار دا پہ تک دینے نماز رب دی مکھ یار دا انہا یار نے کعبہ بنا لیا قبلہ جہت نو کیا جاندہ ہے قبلہ ایک سمت دا نام ہے یار ادھر کعبہ ادھر قبلہ پر اون منہ تے کعبے وال کر دے کعبہ یار نو بنا لیندے کعبہ یار نو بنا لیندے تائیوں جدو حضرت بلال حبشی نو میرے نبی نے فرمانا کعبے دی چھت چڑھ کے اذان پڑھ تے بلال نے رو کے عرض کی تھی دنیا دے چودری کھڑے 10,000 صحابہ کھڑے تے کملی والے میں اینا چودریاں تو اچھا کی میں ہو جا ماں میرے نبی نے فرمایا اچھا ہو جا نہ دنیا دے چودریاں نو آئی تے دسنا وہ دنیا دے چودریوں تو آڑے نالو محمد دے کمی دا مقام بہت آجے بلال پھر جدو کعبے دی چھتے آئے نا تے او دی مٹھے جی آواز تے بلال نے جدو کرنا چگلیا لے کے اذان پڑھی نا ایڈی میٹھی اذان بلال پڑھ دے کہ داتا علی حجویری رحمت اللہ علیہ کشف المحجوب فرما دے نے نبی کریم نے کسے سفر تو تھک کے مدینے آنا تے حضور نے مدینہ طیبہ آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے وہ ایڈی مٹھی اذان پڑھ دا میرے نبی دی تھکاوٹ اتار دیندہ ہے جدو ساری دنیا خاموش کھڑی تے کعبے دی چھت تے بلال نے کرنا چنگلیاں لیاں کہ بلال نے اذان پڑھ کے فرمایا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر او دی آواز جدو گونجی نا تے مکہ دیا پہاڑیاں نا ٹکرا کے آواز جدو واپس آئی تے روحاں انج جی میں تڑپ گئی ہاں دی مسحور کن آواز نے جدو سارے نے مسحور کیتا نا نوجوان سارے بلال نو اذان پڑھ دے ویکھی جا رہے بلال اذان پڑھی جا رہا ویکھن
بلال خیال آیا اذان تے کعبے وال چیرا کر کے پڑھی دی آئی بلال کعبے دی چھاتے کھڑا کدھر چیرا کر کے اذان پڑھی جا رہے آئے لوگاں نے جڑ میں غور کیتا تے بلال دا عشق میں کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہے آئے پڑھی جا رہے آئے پڑھی جا رہے آئے جدھر جدھر کملی والا ٹری جا رہے آئے بلال ادھر ادھر مڑی جا رہے آئے مڑی جا رہے بلال ادھر ادھر ہی مڑی جا رہے جدھر یار ٹری جا رہے صرف نماز ہی یار وال ویکھ کے نہیں سن پڑھ دے اذان بھی یار والی ویکھ کے پڑھ دے سن لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے یار سننی ماں دا پتر بولے سبحان اللہ میں نے پتہ سردی ہے پر مہربانی بکنا کھولو نا تے عشق رسول دی گرمی پیدا کرو اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکو جگا کے ہلا کے اچھا جب بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکدا میں بار بار کیوں کہہ رہے ہیں ہاتھ کھڑے کر لو کیوں کہہ رہے ہیں ممبر رسول تے بیٹھا لما صاحب میرا کوئی فائدہ نہیں میں نے قسم ممبر والے دی توڑے ہاتھ کھڑا کرنے چا میرا کوئی فائدہ نہیں مگر میں اس واسطے کھڑے کروا رہا ہوں سورہ یاسین اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے تے میرا جی کردہ جدو قیامت نو اللہ ہاتھ نو پوچھے تیرے نال بندہ کی کردہ سی تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی مجھے جدو تیرے ماہی دا نام ہوندہ سی میں اونچا ہو کے سبحان اللہ کہتا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ بلال نے یار دے چہرے وال ویکھے اذان پڑھ کے دسیا در مرشد دا ادھر مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھیں محبوبہ والا تے چل دوارا ملی اے تقوی رکھیں محبوبہ والا تے چل دوارا آمین آمین آج میری تقریر دا نقطہ آغاز اختتام ہے کہ در مرشد دا خانہ کعبہ ساری گالے دیتی ہونی ہے در مرشد دا خانہ کعبہ جدو مقام حدیبیہ تے بیٹھ کے میرے نبی نے حضرت عثمان غنی نے فرمایا کہ ایک کافر سانو اجازت نہیں دے رہے کہ اسی مکہ آ کے عمرہ کریے تے عثمان ذرا جانا تیرے تجارت دے پرانے دوست نے انہوں نے کہا کہ اسی جنگ کر نہیں آئے اسی عمرہ کرنا آئے عثمان غنی جدو میرے نبی دا پیغام لے کے مکے گئے نا صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین نے عرض کی تھی یا رسول اللہ عثمان کتنے نصیبہ والا ہے پیغام لے کے مکے گیا تے سانو تے خبریں کافرہ نے مکے آمن دینا کہ نہیں اجازت ملنی کہ نہیں مگر عثمان جاندہ کعبہ دیکھ کے جاوے گا آؤندہ کعبہ ویکھ کے آوے گا تے طواف کر کے آوے گا تے کتنا خوش نصیب ہے نبی کریم نے فرمایا صحابہ نا میرے عثمان نے میرے باج کعبے والے ویکھنا بھی نہیں سمجھے اسی لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہیں میرے آقا نے فرمایا جڑا ایمان دی نگاہ نال ایک واری کعبے نو ویکھ لوے رب اودی حیاتی دے پچھلے سارے گناہ معاف فرما دیندا ہے تے
میرے نبی کی فرما رہے عثمان نے میرے بغیر کعبے وال ویکھن میں حضرت عثمان نے غنی جدو کعبے دی گلی چ گزرے نا تے انج کر کے نا کعبے والو پردہ کر کے گزر گئے. جدو کافران دی میٹنگ ہے جو پہنچے نا تے آپ نے جدو مذاکرات شروع ہوئے نا تے آپ نے فرمایا کہ اسی سارے صحابہ تے نبی کریم عمرہ کرن مدینے تو مکے آیا اسی جنگ کرن نہیں آئے لہذا سانو اجازت دیو اسی عمرہ کر کے چلے جاواں گے. کافر اٹھ کے کہنے لگے نا عثمان اگر تیرے نبی نے مکے ہی ہونا سی تے مدینے کیوں گیا اساں تیرے نبی نو مدینے نے مکے نہیں ہون دینا نہ عمرہ کرن دینا. ہاں تو آ گئے سبب نہ نبی دا پیغام لے کے انج کری کہ تینوں اسی اجازت دینے جانے کعبے دا طواف کر جاواں تینوں اجازت ہے. عثمان غنی نے فرمایا کیڑا کعبہ انہاں کہا جڑا کعبہ جڑا تیرا نبی ویکھن آئے تے صحابہ ویکھن آئے تے جنہوں دنیا ویکھن ہوندی ہے. آپ نے فرمایا اس کعبے نو تے میں بچپن دا جاننا پر اس کعبے دیاں شانہ دسن والا یار تے مکے دے باہر بیٹھا ہے. آپ نے فرمایا میرا عشق جو مکمل نہیں ہونا فرمایا جے میرا ماہی میرے نال دا ایک طواف میں بیت اللہ دا کرنا سی تو رسول اللہ دے کر کے دسنا سی در مرشد دا در مرشد دا اے بھائی خانہ کعبہ اے حج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا تے چل دوارا ملی. کعبے دی بڑی شان ہے بڑی شان ہے. میرے نبی نے فرمایا کعبے تے روزانہ اللہ 120 خاص رحمتہ نازل فرما دے. کنیاں نہیں سارے نہیں بولے کنیاں 120 خاص رحمتہ خاص عام نہیں عام رحمت دی پہچان ہے کہ جیدے تے اللہ اپنی عام رحمت چھوٹی رحمت کر دے وے او دی زندگی دے پچھلے سارے گناہ معاف ہو جاندے نے. مگر کعبے تے اللہ 120 خاص رحمتہ نازل فرما دے روزانہ. انہاں بچوں نبی کریم نے فرمایا 40-60 انہاں واسطے جڑے کعبے دا طواف کر دیں 40 انہاں واسطے جڑے حرم کعبہ چ نماز پڑھ دیں اور 20 انہاں واسطے جڑے صرف کعبے دے سامنے بیٹھ کے کعبے نو ایمان دی نگاہ نال تکدے رہندے نے. اچھا جیڑا کعبے نو ویکھے او دے تے رحمت تے کعبہ وی اوے جدے اتے 120 خاص رحمتہ نازل ہوندیاں تے سچی دسیو ایمانداری نہ پڑھے لکھے پنڈی پجوڑا دے نوجوانوں او جدے اتے 120 رحمتہ نازل ہون انہوں ویکھیاں گناہ معاف ہو جاندے نے تے جڑا بن کے رحمت للعالمین آیا ہوگے بھائی جڑا سارتا پا ہوئی رحمت کملی والا پتہ لگیا کعبے تے رحمتہ نازل ہوندیاں نے پر کعبے کو رحمتہ لینیاں ہونا تے کعبے کول جانا پہندا ہے. اتھے بیٹھ کے اسی منہ طرف کعبہ شریف کہہ کے کعبے دا فیضان تے لے سکنے ہاں مگر کعبے تے جڑیاں رحمتہ واسدیاں او اتھے جا کے ملیاں جدو کعبے دے کول جانا ہے. پتہ لگیا کعبہ کول بلا کے دیندا ہے کملی والا ہوئے آ کے دیندا ہے. کعبہ کول بلا کے دیندا ہے کملی والا آ کے دیندا ہے. تے جدو کعبے دی واری آئی نا تے میرے نبی ایک دن کعبے دا طواف کر کے تے حضور کعبے وال ویکھ کے فرمایا کعبہ اے نا اپنے تے ناز کری کہ محمد نے تیرا طواف کیتا ہے. میرے نبی نے فرمایا ایک محمد دے نوکر تے غلام دے ایمان نال ود کے تیری شان نہیں ہو سکدی. تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے کہ ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے. جو صاحب میرے نبی نے ارشاد فرمایا کہ اے کعبہ میرے غلام دے ایمان نالو ود کے تیری شان نہیں. یعنی ایک عام مسلمان تے ایمان والے دے ایمان تو ود کے کعبے دی شان نہیں او دے ایمان دی عظمت بہتی تے جڑا کملی والا ہے ہی ایمان
آؤ میں کہ مٹھی جی روایت ترد کرا نبی کریم نے فرمایا جدو کعبہ دلہن دی طرح سجے گا تو کعبے نو اللہ فرماوے گا کہ کعبہ تسی جنت وچ جاؤ تے کعبہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا محبوب میری زیارت لئی آوندا رہیا ہے تے اج جے اجازت دے میں تے میں تیرے محبوب دی زیارت نہ کر کے آواں انہوں اعلیٰ حضرت نے فرمایا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو ایک کعبے دا کعبہ ہے نا ساری دنیا رب والے ویکھے تے رب تک دائی تیرے والے میرے آقا نے فرمایا کعبہ عرض کرے گا یا اللہ جے اجازت دے میں تو اج میں تیرے ماہی دی زیارت کر کے نہ ہوا پتہ چلیا لوگ کعبے دی زیارت نہیں جاندے کعبہ میرے نبی دی زیارت لئی آوے گا جب کعبہ آوے گا نا تے محشر دے میدان وچ نبی کریم بڑے پریشان بیٹھے ہون گے تے کعبہ عرض کرے گا تسی کیوں دکھی ہو حضور فرماون گے رب بڑے جلال وچ دوزخ بھڑک اٹھی ہے غلام گناہاں دیاں پنڈاں لے کے آئے نے تے اج کی بنسی تے کعبہ کرے کہے گا یا رسول اللہ تسی نہ پریشان ہو اپنے محشر دے میدان چ امت چ اعلان کروا دیو کہ جن نے اپنی زندگی چ ایک بار کعبے دی زیارت کی ہے نا وہ کعبے دے پردیاں دے نال لٹک جاوے میں انہاں سارے نو کھچ کے جنت چلا جاؤں ہاں نبی کریم فرماون کہ کعبہ جنہ تینوں تکیا انہاں تے تو لے جاویں گا تے جنہ تینوں نہیں ویکھیا انہاں مسکیناں دا کی بنے گا تے کعبہ جنت وال ٹردا مڑ کے آکھے گا جنہاں نے مینوں ویکھیا انہاں نوں میں لے جانا جنہاں نہیں ویکھیا انہاں نوں تسی لے جایا جے انہوں کو سیلہ جائے جے پتہ لگیا وہ کعبہ ہے کعبے دا کعبہ ہے ایک کعبے دا کعبہ ہے ایک او رمز سی جڑی عشق دی رمز دی سمجھ صحابہ نو آگئی کہ کعبہ ہے پڑھا ایک روایت مٹھی جے نبی کریم علیہ السلام جدو مدینہ طیبہ ہجرت کر کے آئے نا تے سید آدم 17 مہینے بیت المقدس قبلہ اول مسجد اقصی وال چہرہ انور کر کے نماز پڑھ دے رہے کیونکہ اس وقت تک نماز بیت المقدس وال قبلہ اول وال چہرہ کر کے نماز پڑھی جاندی سی اجے کعبہ قبلہ نہیں سی بنیا مسجد اقصی وال نماز چہرہ کر کے کیونکہ سارے انبیاء دا قبلہ سی قبلہ اول سی نبی کریم بھی ادھر نماز پڑھ رہے تھے ایک دن یہودیاں نے میں نہ ہمارے نبی پاک دے صحابہ نو تے کہنے لگے تو اڈا نبی وکھرا دین وکھرا کتاب وکھری تے قبلہ ساڈا قبلہ بھی اپنا بنا لو ساڑھے یہودیاں دے قبلے وال منہ کر کے نماز کیوں پڑھ دے ہو ایک گل نبی کریم علیہ السلام دی سماعت تک پہنچی نبی کریم قبیلہ بنو سلیم دی مسجد وچ ظہر دی نماز پڑھاون واسطے گئے 2 رکعتاں پڑھا لیاں تیسری واسطے اٹھے تے اچانک نماز پڑھ دے نبی کریم نو خیال آیا کہ یہودی میرے 11 نو تے میرے غلاماں نو مار دینے میں نے کہ تو آڈا نبی وکرا دین وکرا کتاب وکری تے قبلہ بھی اپنا بنا لو حضور نے ہن خیال نماز پڑھ دے آگے کدے رب ساڈا قبلہ بدل دے نا تے آ جڑا کعبہ میرے دادی ابراہیم نے بنایا ہے کدے اینو رب ساڈا قبلہ بنا دے نا تے اسی ادھر چہرہ کر کے نماز پڑھیا کریے مسجد اقصی نو جنات نے بنایا تے حضرت سلیمان نے بنوایا فضیلت ہو دی بھی بڑی ہے ادھر ایک نماز پڑھی ہے نا مسجد اقصی وچ 50,000 نماز دا ثواب ہے آ جڑیاں کعبے تے 120 رحمتہ واسدیاں یہ پہلے مسجد اقصی تے واسدیاں سا کیوں کہہ رہی سا قبلہ تے ہوئی تھی نا ہن میرے نبی دا نماز 2 رکعتاں پڑھ لیا 2 باقی تیسری رکعت چ ارادہ بدل گیا نماز پڑھ دینا نبی کریم نے اس طرح کر کے آسمان وال ویکھیا انہوں جنہ نے بنایا ہے انہوں فرشتیاں نے بنایا انہوں سلیمان نے بنوایا انہوں تو بنوایا ایتھے مستری تے مزدور بھی جن اوتھے مستری ابراہیم تے مزدور اسماعیل تے انجینئر جبرائیل تے مالک خود رب کریم تے آگے پھر شان تے دی بہتی میرے دادی ابراہیم نے بنایا پھر جنہ نے فرشتیاں بھی بنایا تے تھے انجینئر بھی جبریل بن کے آیا تے مزدوری اسماعیل علیہ السلام نے کی تھی تے انہوں جنہ نے بنایا تے ہوئے نا تے کعبے نو قبلہ نہ بنا دے یہ اس طرح کر کے نماز پڑھ دے نبی پاک نے ایک باری آسمان وال ویکھیا پھر تیسری باری جب ایتھے پہنچا نا اللہ فرماؤ فرشتے ہوئے مولا حکم فرما در نیچے بیکھو سارے ملائکہ زمین وال جھوکے بیکھیا کہ یا اللہ آج بڑی گل ہے آج ماہی پہ بیکھ دائے تے محبوب کی چاندے نے اللہ فرما میرا یار چاندے کعبے نو قبلہ بنا دے ماں ادھر چہرہ کر کے ہن لوگ نماز پڑھیا کریں تو جبریل نے عرض کی تھی یا اللہ تو تے اپنے محبوب دے دل دی مرضی پوری کر دے دیر کر دے ہی نہیں تے اج کیوں پہ کرنا کر دے اللہ فرمایا جو یار چاندہ وہ بھی کر لوں آگے پہلے یار دی ویکھنی تے ویکھ لئیے
ہالے ماہی دی ویکھنی تے ویکھ لیے ہن علامہ صاحب اس طرح میرے نبی جدو ویکھیا تے اتو پیغام کی آیا پڑھا قرآن تسی بولے نہیں تے پڑھ میں دینا سی اجے مسنا ہو اجے میں شروع ہویا اجے طویل بڑا عنوان ہے بڑا لمبا عنوان ہے جنوں میں سارے نو بیان کرا کہ در مرشد دئی خانہ کعبہ اللہ نے رضا فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اللہ نے فرمایا کملی بولیا ذرا چہرہ ایتھے ہی رکھ چہرہ ایتھے ہی رکھ چہرہ ایتھے ہی رکھ تو ساڈے ول پہ ویکھنا ہے اسی تیرے ول پہ ویکھنا ہے جڑا لفظ نے قد نرا اے دی لذت علامہ صاحب ہی لے سکتے نے اے واحد نہیں جمع دا سیغہ ہے اللہ نے فرمایا اے نہیں فرمایا جے تو میرے ول ویکھنا تے میں بھی تیرے ول نہیں میں نہیں اللہ نے فرمایا اسی تیرے ول پہ ویکھنے اسی سبحان اللہ پتہ لگیا ادھر تے کلے پہ ویکھ دے نے ادھر رب بھی پہ ویکھ دے فرشتے بھی جھک کے محمد دے چہرے والی پہ ویکھ دے نے اللہ فرما ذرا چہرہ ایتھے ہی رکھنا اسی بھی تیرے والی پہ ویکھنے او سارا جگ رب وال ویکھے تے رب تک دے تیرے والے اللہ نے فرمایا قد نرا ذرا چہرہ ایتھے ہی رکھ قد نرا تقلب فی وجہک فی السماء جڑا آسمان وال بار بار پہ ویکھ دیو نا تسی نہیں پہ ویکھ دے اسی بھی ویکھنے ہاں پتہ لگیا رب بھی ویکھدا فرشتے سارے جھک کے محمد دے چہرے او کڈا کو سونا ہوے گا جنوں رب بھی آ کے سونے ذرا چہرہ ایتھے ہی رکھ سی تیرے والی پہ ویکھنے نوجوانوں اللہ نے رضا فرمایا قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها اللہ نے فرمایا کملی والے آؤ میں نہیں کہندا مشرق والی چہرہ کر لے میں نہیں کہندا مغرب والا کر لے میں نہیں کہندا شمال تے جنوب والا کر لے فرمایا ترضا جدھر تیری مرضی بن دی ہے مکھ تو پھیر دے قبلہ میں پھیر دے تو مکھ تے پھیر مایا تو مکھ تے پھیر میری ملت نوجوانوں گل ٹلی نہیں اللہ نے اے بھی نہیں فرمایا زور پڑھ لو تے اثر ویلے بدل دے مانگے تے نبی بھی اے نہیں آکھیا چلو زور اسی پڑھ لینے تے تسی اثر ویلے تبدیل کر دے آجے تیسری رکعت دو پڑھ لیاں ظہر دیاں دو رکعتاں باقی نے تیسری واسطے اٹھ کے میرے نبی نے آسمان والے ویکھیا تے اللہ فرمایا جی ہونا ہی ترداہا جدر مردی بن دی ہے نا ادھر رخ تے پھیرو ذرا آج بھی چلے جاؤ جا کے دیکھو مسجد قبلتین اس محراب بھی دو مسجد ہر مسجد دے وچ ایک محراب تے اس مسجد دے وچ دو محراب او دا نام ہے قبلتین دو قبلیاں والی اس طرح کر کے نا تیسری رکعت جب پھر دیا نبی پاک نے کعبے و رخ انور کیتا میں نے سچی دسو او جیڑیاں 120 خاص رحمتاں بیت المقدس تے وس دیاں سن او ٹوریاں کعبے تے آ گئیاں پتہ لگیا نہ کعبے دی فضیلت تے نہ مسجد اقصی دی ہے فضیلت محمد دے مکھ دی جدھر یار دا مکھ ہو جائے رحمتاں ادھر ہی مکھ کر لیندیاں نے جدھر یار دا چہرہ ہو جائے رحمتاں دے مکھ ادھر ہی پھر جاندے اور رحمتاں ادھر ٹر پیندیاں جدھر یار دا چہرہ پھر جائے تے آ بھی پتہ مجھے لگ گیا اچھا اتنے پڑھے لکھے بیٹھے ہو سارے میں نے ایک جواب سارے نوجوان مشورہ کر کے دیا جے کوئی نوجوان ہون مسجد اقصی وال نمو کر کے نماز پڑھے ہو جائے گی نہیں نا کیوں وہ قبلہ نہیں سارے نبیاں دا قبلہ رہے میرے نبی دا بھی قبلہ رہے ہون کوئی نماز ادھر منہ کر کے کیوں نہیں ہوندی کیونکہ ادھر والی یار دا مکھ پھر گیا ہے سبحان اللہ تے جدرو ماہی دا مکھ پھر جائے نا وہ جڑے عشق والے ہوندے نے پھر ادھر مکھ کر دے ہی نہیں سمجھے آسان کرا کسے ہندی دے شاعر نے آکھیا سی سائیں تیری روٹھ سے میرا آدر کرے نہ کو
در در کرے سہیلیاں میں مڑ مڑ ویکھاں تو جے دے والو ماہی مکھ پھیر لے نا یاد رکھے جے اور در در کرے سہیلیاں تے میں مڑ مڑ ویکھاں تو جو پیا من بھائے سہاگن وہی ہے جو پیا من بھائے سہاگن وہی ہے جنہوں یار قبول کرن جنہوں ماہی قبول کرن جب تک یار نے ادھر چہرہ کیتا ساری دنیا دا مکھ ادھر عبادت ادھر نماز ادھر عبادت ادھر ثواب ادھر تے جس دن یار نے مکھ پھیریا تو آواز آئی ہون کو لکھ بارے در منہ کر کے پڑے ہندی نہیں کیونکہ یار دا مکھ پھر گیا گل تے یار دے مکھ دی ہے نا جدھر یار دی توجہ ہو جائے جدھر یار دا مکھ ہو جائے گرامی قدر حضرات اے دا ہی رنگ حضرت بابا بلے شاہ نے پیش کیتا چلی گئے تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر ہی نہ لگ جائے میرا دل کردہ پورا سال جڑا بندہ مسجد چاہے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے انہوں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سی سنی سبحان اللہ کیا کہ گئے سان ایک باری سبحان اللہ کہیے تے جنت ایک درخت لگ دے آج انہی سبحان اللہ کہہ کے جاؤ کہ گھر جاؤ تے پتہ لگے میں تے جنت پورا باغ ہی لگا کے آئے ہاں تے جدہ ڈیفنس ہے 10 مرلے دا پلاٹ نکلا وے اوڑی مان تے جدہ جنت باغ لگ جائے